أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل من عليها وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ ہمہ قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین ذوالجلال والاکرام دی ذات واسطے خاص ہے جو کہ کائنات کا خالق و مالک کے رازق و داتا ہے، سمیع بصیر علی کل شیء قدیر، جو ازل تو کل ہے اور ابد تک کل رہے گا۔ درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات واسطے انسان دی زندگی اس دی مثال اس پانی دے بلبلے طرح ہے جڑا بلبلا تھوڑی دیر واسطے نمودار ہوتا ہے، پھر اس کا علم نہیں ہوتا کہ اس وقت اس بلبلے نے ختم ہو جانا۔ عربی کا ایک مقولہ ہے، الموت کل نفس شاربوها والباب کل نفس داخلوها، کہ موت ایک ایسا پیالہ ہے جڑا ہر ایک نے پی کے رہنا ہے، اور قبر ایک ایسا دروازہ ہے جہدے وچوں ہر ذی روح نے گزر کے رہنا ہے۔ قرآن کے اندر فرمایا وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ، اگر تسی بہت مضبوط قلعیاں دے اندر، مضبوط بلڈنگاں دے اندر اپنے آپ کو غاراں دے اندر بھی بند کر لو، چاہے سطح زمینہ دے نیچے بھی انسان چلا جائے، لیکن موت کا پیغام اوتھے بھی آ گیا ہے۔ حضرت سیدنا حسن بن علی، حضرت حسن بن حسن بن حسن بن حسن بن حسن، حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دے بیٹے حضرت حسن سن، حسن کا پھر اگے بیٹا او دا نام ہی حسن سن، پھر اس کا بیٹا اس کا نام بھی حسن سن، یعنی کہ حسن بن حسن بن حسن بن علی رضی اللہ تعالی عنہ۔ انہاں دا بیٹا حضرت حسین فاطمہ بنت حسین رضی اللہ تعالی عنہا دے نال شادی ہو گئی۔ حضرت فاطمہ جو کہ حضرت حسین کی بیٹی
انہاں دا خامد حضرت حسن فوت ہو گیا. انہاں نے کی کیتا کہ اپنا ایک خیمہ لے لیا, اس خیمے میں قبرستان جا کے تے قبر تے لا کے تے بیٹھ گئے. پورا ایک سال اس قبر کے اتنے خیمہ لگا کے بیٹھیاں رہی. ایک سال تو بعد جدو واپس آن لگیاں غیب کے اندروں آواز آئی, حل واجہ دو ماں ناکا دو, کیا تو اس چیز نو پا لیا ہے جس چیز واسطے کے بیٹھی سی. بل لا بل یاری سوف اتن کالی بو, بلکہ تو اس چیز نو نہیں پا سکی جس واسطے تو ایک سال ہر سال گزار ہے. یعنی کہ تیرے اتنے بین دا کوئی بولو فائدہ نہیں ہو جاتا. موت والا ایک ایسا پیغام ہے جڑا ہر انسان تے آ کے رہے. اگر کسی تے موت نہ ہوندی, اللہ دے لاڈلیاں تے, اللہ دے پیاریاں تے, اللہ دے برگزیدہ تے نہ ہوندی, سب تو زیادہ اللہ نو پیارے اپنے پیغمبر ہویا کرتا ہے, محبوب پیغمبر ہویا کرتے ہیں. لیکن انہاں نو بھی موت نے آن کے انہاں دے بھی موت کا پیغام آیا. حضرت آقا علیہ السلام جو ساری کائنات کے سردار بن کے آئے ہیں, انہاں دے بھی موت کا پیغام آیا. آج کے عنوان کے اندر انشاءاللہ انبیاء کے کچھ آخری لمحات اور انہاں دیا کچھ کیتیاں گئیاں کچھ پیغمبران دیا نصیحتاں انشاءاللہ تواڈے سامنے بیان کراں گا. جامع ترمذی شریف کی حدیث ہے, حضرت آدم پیغمبر علیہ السلام کے سامنے اللہ پاک نے ساری روحاں جمع کرتا ہے. قیامت تک آن والے جتنے بھی سب نو اللہ نے جمع فرمایا اور حضرت آدم علیہ السلام نو دس دیتا سارے تواڈے پتر نے جڑے تواڈے تو بعد اس دنیا کے اندر آن. حضرت آدم ساڈے باپ علیہ السلام ایک ایک روح کا دیدار کرتے جا رہے ہیں, ایک ایک چہرہ دیکھتے جا رہے ہیں. پہلی روح کا دیدار کیتا ہے, پھر دوسری کا کیتا ہے, پھر تیسری کا کیتا ہے, حتیٰ کہ ایک روح دیکھیے او دا چہرہ بڑا سونا ہے, بڑا حسن و جمال والا ہے, بڑا بھولا جی ہے, بڑا معصوم جی ہے. حضرت آدم فرماندے نے کہ آپ بندہ کون ہے جنہوں اللہ پاک نے ایڈا سونا چہرہ عطا فرمایا. دسیا گیا کہ تواڈے بیٹے حضرت داؤد علیہ السلام جنہ کی روح کھڑی کہنے لگے کہ انہاں دی زندگی اللہ سونے تو کنی لکھ چھڑی. اللہ پاک نے فرمایا کہ حضرت داؤد نو میں 60 سال عمر عطا کر. ایڈا سونا بندہ, ایڈا چنگا بندہ تے زندگی تھوڑی تھی. اللہ میری زندگی وچوں 40 سال اے دے نامے لکھ چھڑے. حضرت آدم پیغمبر نے اپنے 40 سال حضرت داؤد پیغمبر نے دے چھڑے. اللہ اکبر. وقت گزرتا گیا, ٹائم گزرتا گیا, حتیٰ کہ حضرت آدم علیہ السلام کے موت کا پیغام آن پہنچیا.
اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اللہ فرماندے نے اِنَّكَ مَيِّتٌ، سونیا تانوں بھی موت دا پیغام آنا ہے، وَإِنَّهُمْ مَيِّتُونَ، تے تہاڈیاں دشمناں بھی زندہ رہنا، اوہدا بھی ایک وقت آنا ہے، میرے کوڑے آ جانا ہے۔ ادھر ملک الموت حضرت آدم پیغمبر دے کول آیا، آدم جی موت دا وقت آ گیا ہے، موت دا ٹائم آ گیا ہے، موت دا فیصلہ آ گیا ہے۔ کہنے لگے میں تے ہجے نہیں ہو جانا، میں تے ہجے دنیا تے رہنا، یہ دنیا دا عیش و آرام ہی ہو جائے۔ کسے بندے کو آکھو نا تو مر جانا ہے، وہ آکھے گا نا یہ دعا نہ کر، دنیا دا عیش و آرام ہی بڑے، مر کے کی کرنا؟ اللہ اکبر، یعنی کہ دنیا دے نال اتنا انسان نے دل لگا ہے۔ اگر بیٹھے ہیں نا، باپ کہہ دے اگر میں پہلے مر جاواں تے بیوی روکے گی کہ وہ جی گل پہ کرتے ہو، یعنی کہ موت کا ڈر ہی ہے، بچیاں کا ڈر ہی ہے موت نہ آ جائے، حالانکہ اللہ کا اٹل فیصلہ ہے۔ ہن ساڈے باپ نے دنیا کی خواہش کر چھڈی، اللہ دنیا تے میں رہنا پسند کر رہے ہیں، بہتر کر رہے ہیں کہ اللہ فرماندے نے آدم پیغمبر جی تہاڈی زندگی دا ٹائم مک گیا ہے، اللہ میرے 40 سال اجے رہندے نے، فرمایا او تے تو داؤد نو دے چھڈے نے، داؤد پیغمبر نو دے چھڈے، نا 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 میں تے نہیں دیندا، میں تے اجے سال ہی سال اور زندہ رہنا چاہنا۔ اللہ اکبر کبیرہ، اللہ پاک نے 40 سال حضرت آدم علیہ السلام نو دوبارہ عطا فرما دیتے نے۔ پتہ لگیا موت کو کوئی بھی مستثنا نہیں ہے۔ اِنَّكَ مَيِّتٌ وَإِنَّهُمْ مَيِّتُونَ۔ شام پئی تے دیگر ویلا تے پرانو آئے، شام پئی تے دیگر ویلا تے پنچھی کرانو آوے، موت جنانو لے جاوے۔ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک نے حضرت آدم نو دوبارہ زندگی عطا فرمائی، او 40 سال دوبارہ پورے کروائے تے پھر موت دا پیغام آیا۔ اگے اللہ فرماندے نے حضرت نوح پیغمبر علیہ السلام انج آخری ٹائم آ گیا ہے، آخری وقت آ گیا ہے، اپنے بیٹیاں کو جمع کر لیا ہے۔ یہ میرے پترو 950 سال اللہ پاک نے جناب نوح پیغمبر کو زندگی عطا فرمائی سی، کہنے لگے بیٹو 2 کماں دا تانوں میں حکم دے کے جا رہا ہاں، او 2 کام کیڑے نے؟ اپنی زندگی دا معمول تے طریقہ بنا لیا جے، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، پڑھ لو پتہ نہیں کتوں گا پڑھے ہے، لا الہ الا اللہ، یہ کلمہ
ایک کلمہ بڑا وزنی کلمہ ہے. نبی پاک فرماتے ہیں کل قیامت والے دن اللہ دے دربار اندر ایک ایسا بندہ آئے گا بڑے گناہ کیتے نے. اللہ فرماتے ہیں آوی کر کے آئے ہیں, ہاں اللہ آوی کر کے آیا ہوں, فلاں فلاں گناہ بھی کیتا ہے. اللہ اج تے لوگ نہیں سکتا, اج تے جھوٹ نہیں بول سکتا. اللہ فلاں بھی کیتا ہے, اللہ فلاں بھی گناہ کیتا ہے. اللہ فرماتے ہیں تو بڑے ہی گناہ کر کے آیا ہے اور پریشان ہو گیا ہے, غم زدہ ہو گیا ہے, اینج کر کے نہ پیشان مڑ پیندا ہے. اللہ اکبر کبیرہ. اللہ فرماتے ہیں میرے پیارے بندیا کدھر چلے آئے, بندیا کدھر چلے آئے, پریشان ہو گئے کتھے ٹر چلے آئے. اے عدالت دنیا دی عدالت نہیں ہے, اے قانون دنیا دا قانون نہیں ہے. اج تے ڈنڈیاں وجی جان, اج تے دھوکے بازیاں ہون, اج تے جج صحیح فیصلے نہ کردے ہون. اے دنیا دا جج نہیں ہے, آخرت دا جج ہے. اے مالک قیامت دے دن دا ہے, جڑا رحمان تے جڑا رحیم ہے. اج دن حق سچ دے فیصلے ہوں گے. اللہ اکبر کبیرہ. اللہ فرمان گے میرے بندیا واپس آ جا, پریشان کیوں نہ, غم زدہ کیوں نہ. آئی نیکی جیڑی تو دنیا تے رہ کے کیتی سی کیڑی, لا الہ الا اللہ. معمولی جی نیکی اینا کی فائدہ ہوئے گا. اللہ فرمان گے نو پلڑے چ رکھیا جائے, ایدے گناہاں والے رجسٹر دوسرے پلڑے چ رکھے جان تو لیا جائے گا. اے لا الہ الا اللہ والی پرچی بھاری ہو جائے گی, لا الہ الا اللہ والی پرچی وزنی ہو جائے گی. اینا وزن ہے. نبی پاک فرمایا کرتے سن جیڑا بندہ آخری ویلے کہہ دے نا لا الہ الا اللہ, لا الہ الا اللہ, داخل الجنہ, وہ بندہ جنت داخل ہو جائے گا. حضرت نوح اپنی آخری ٹائم وقت اپنے پترانوں نصیحت وصیت کر رہے ہیں, اے میرے پترو تسی اپنی زندگی دا معمول بنا لو, اے پڑھتے رہا کرو لا الہ الا اللہ. دوسرا کلمہ دسیا سبحان اللہ والحمدللہ, سبحان اللہ والحمدللہ. سبحان اللہ ایک باری کہی ہے نا تے جنت سے ایک درخت لگ جائے. ذرا آکھو گا سارے سبحان اللہ, ماشاءاللہ ماشاءاللہ. ایک باری پھر کہہ دو سبحان اللہ. لادے نے کلے نے لبانے نے, ذرا اچھی آکھو گا سبحان اللہ. نبی پاک فرماندے نے ایک درخت دی چھائیں نہیں ہے, 40 سال عربی نسل دا گھوڑا دے تھلے بھجدا رہے جو چھاں نہیں مکڑی. ایڈا بڑا درخت اللہ لگاندا ہے. سبحان اللہ سبحان اللہ. میری عادت نہیں کہ میں بار بار تواڈے کولوں کہلواواں, اپنی دل دی خوشی دے نال اور نیکی سمجھ دے ہویا کہنا ہے سبحان اللہ والحمدللہ. اے میرے پترو دو وظیفیاں اپنی زندگی دا معمول بنا لیا جے, انہاں نو پڑھ دے رہا جے. اللہ اکبر کبیرہ. ایک دن نا جناب سلیمان پیغمبر علیہ السلام اس طرح اپنے تخت دے اوتے بیٹھے ہوئے نے تے تخت انہاں نو ہواواں چ لے کے اڈیا پھردا ہے. سبحان اللہ. اج گڈی تے بیٹھ کے بندہ اٹھ کے آندا ہے میں بڑا بڑا کام کر گیا ہیں, میں بڑی بڑی گڈی تے بیٹھ گیا ہاں. اور انہاں گڈیاں تو پہلے اللہ نے بہترین انتظام کیتے ہوئے سن. تخت تے بیٹھ کے حضرت سلیمان پیغمبر علیہ السلام جا رہے نے تے چلدیاں چلدیاں ہواواں چھوڑتے جاندے نے. ایک بندہ زمیندار بندہ کئی لے کے کھڑوتا ہے, کم پیا کردا ہے. آسماناں وال جدوں نے نظر ماری نا ویکھیا ایڈا بڑا درخت, ایڈا بڑا تخت تے بندہ جڑا جلوہ فروز ہے تے کہنے لگا سبحان اللہ. سبحان اللہ. اج دے کسی دا کم ویکھ کے اسی سڑ تے جل جانے ہیں نا, ساڈے چ حسد تے بغض تے کینہ آ جاندا ہے.
کسے نو ویکھ کے حسد کردا ہے اللہ پاک اودیاں نیکیاں نو تباہ و برباد کردا ہے رشک کریا کرو رشک حسد نہیں رشک فرمایا رشک کرو گے رشک دا کی مطلب ہے اللہ جو انو عطا کیتا ہے مینوں بھی عطا سبحان اللہ اینو رشک آندے اللہ جو اے دے کولے مینوں بھی دے دے تیرے خزانیاں چ کاہدی کمی انہیں بندے نے رشک کیتا اور اے دے اندر اللہ کی شان بلند کی سبحان اللہ آپ سبحان اللہ واہ سنیا کیسی عظمت والا بندہ ہے نبی سلیمان آتے نے تخت نو تھلے اتارو تخت تھلے اتاریا گیا تے آگے آتے نے تو کی دیندا سا تاں منہ کر کے تے کی آندا سے کہن لگا میں تے اس رب دی شان بلند پیا کردا سا میں تواڈے بارے کچھ نہیں آکھیا میں تواڈے بارے کوئی گل نہیں کیتی میں تے آکھیا واہ ربا تو کیسیاں قدرتاں دا مالک ہے اللہ اکبر میں تے رب دیاں حمد و ثنا بیان کی دیاں سن نبی سلیمان آندے نے تو واقعات نہیں اللہ دیاں حمدہ بیان کی دیاں نے اے سبحان اللہ او کلمہ تو بولے ہے جیڑا کلمہ چرند پرند بھی بول دے نے درخت بھی بول دے نے پانی دیاں لہراں بھی بول دیاں نے اللہ اکبر درختاں دے پتے بھی سبحان اللہ دا وظیفہ کر دے نے الحمدللہ دے کلمات آندے نے تو بڑی عظمت والے اے جڑے الفاظ بولے نے سبحان اللہ والحمدللہ دنیا تے کوئی سونی شے دیکھو نا تے ماشاءاللہ سبحان اللہ کہنا چاہیے اکثر لوگاں دی نظر کیوں لگ جاتی ہے ماشاءاللہ نہیں آندے سبحان اللہ نہیں آندے لا حول ولا قوت نہیں پڑھتے پھر نظر دے باعث بن جاندے نے اس وجہ تو کوئی بھی اچھی شے ویکھو نا خوبصورت شے ویکھو نا چاہے انسانی شکل اندر ہوے چاہے وہ دوسری شکل اندر ہوے تے پڑھیا کر سبحان اللہ ماشاء اللہ آمنہ دلال فرما دے نے کسے شہر میں کے سبحان اللہ تے ماشاءاللہ کے ہاں اللہ نظر کو محفوظ فرما لیندہ ہے انہیں کے چلتا نا وقت تھوڑا جلدی جلدی بات کو ختم کریے حضرت یعقوب پیغمبر علیہ السلام دی زندگی دے آخری لمحات آ پہنچے نے حضرت یعقوب نے اپنے پترانوں کٹھیاں فرمایا قرآن کہہ رہے ہیں ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی پترانوں کٹھیاں کیتا پترو میرے تے موت وقت آن والا ہے بعض لوگ سمجھ لیندے نے کہ نبیاں واسطے موت توہین ہے نعوذ باللہ نا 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 رب دے قرآن نے خود نبیاں واسطے موت کا لفظ بولے اور موت توہین نہیں ہے موت اللہ پاک کی بڑی بڑی نعمت ہے اگر یہ موت نہ ہوتی تو انسان کنیاں تکلیفیں زندگی گزارتا انسان دنیا تے کوئی بیمار ہو جائے نا اتنی تکلیف حالانکہ موت دی آرزو کرن تو نبی پاک نے منع کیتا ہے لیکن انسان دی خواہش ضرور ہوتی ہے اللہ دنیا دیا تنگیاں تو جان چھڑا کے تے اپنے کول ہی بلا یہ اللہ پاک نے بڑی بڑی نعمت رکھی اب پچھلے دنوں ساڈے استاد محترم جنہاں کو الحمدللہ سی بخاری شریف پڑھی جامعہ شاہد الاسلام 149 مولانا ساجد الرحمان رحمت اللہ علیہ بڑے اچھے استاد اللہ اکبر ساڈے نال محبت پیار طالب علماں دے نال شفقت کرنے والے اللہ اکبر بڑیاں تکلیفاں آئیاں آخری ٹائم بڑیاں تنگیاں آئیاں لیکن ہر ویلے زبان تے اللہ کا ذکر ہی جاری رہتا ہے ہر ویلے اللہ کی حمد و ثنا سانو ایک کار چلانا مشکل ہے وہ کار بھی چلاؤندے سن دو دینی ادارے بھی چلاندے سن اللہ پاک نے انہوں نے عزت اور شان عطا کی تھی ایمان اور تقوی عطا کی تھی سبحان اللہ اللہ سانو ہی نیک موت عطا فرمائے جی میں میرے نانا جی نے عطا کی اکبر محمد رحمت اللہ علیہ اذان دے دے اللہ پہ پہنچ چلے
اللہ نیک موت سب نو عطا فرما دے۔ اللہ اکبر۔ تے مرن لگیاں آخری ویلے ایک کام ضرور کرنا ہے جڑا نبیاں نے کیتا ہے۔ کی کیتا ہے نبیاں نے؟ نبی یعقوب آندے نے اذ قال لبنی ما تعبدون من بعدی، میرے پترو دسو میرے تو بعد عبادت کیندی کرو گے، میرے تو بعد سجدہ کے دے اگے کرو گے۔ اپنے پترا نو سمجھایا کر، پترا میں تے ڈر جانا تو نمازی بن جا، پترا میں تے چلے جانا تو اللہ والا بن جا، میری زندگی دا پتہ کوئی نہیں، تو قرآن پڑھن والا بن جا، نیکیاں کرن والا بن جا، ذکر و اذکار کرن والا بن جا۔ دنیا دے کاروبار کے اسی بڑے سمجھا دینے ہاں، پترا فلاں کام کر لئی، فلاں کام کر لے، کدی جاندیاں وقت نصیحت کیتی ہے نماز بھی پڑھیا کر، نماز نو ادا کرتا روی، ایک وصیتاں کرنیاں نے کیونکہ انبیاء دا بھی ہی طریقہ کار سی۔ ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وإلہ آبائک ابراہیم واسماعیل واسحاق۔ اے ابا جی اسی او دی عبادت کران گے جیڑی ابراہیم نے کیتی، جیڑی اسماعیل نے کیتی۔ اللہ اکبر کبیرہ، اسی انہاں دی عبادت کران گے۔ کون ہو؟ الہ واحدا، الہ واحدا، او کلا ہی رب دے سامنے سجدے کرنے نے۔ اللہ اکبر۔ نبی موسیٰ پیغمبر علیہ السلام دی زندگی دا آخری وقت آیا ہے، اللہ اکبر تے جبرائیل آیا ہے، موسیٰ کی تیاری کرو، کادی موت، کادی ایتھے دنیا دے بندہ آندا کہ فلاں کام دی تیاری کر لو۔ ہن جیڑا اسرائیل سی انسانی شکل اندر صحیح البخاری دی حدیث ہے، آ کے آندا موسیٰ کی تیاری کرو، کادی فرمایا موت دی راہ کے جانڈ ماری جناب اسرائیل دے چہرے دے اوتے، تے اللہ دے کولے واپس گئے۔ اللہ چنگے بندے کولے مینوں گھلیا بڑی جلالی طبیعت والا، او تے مرنا ہی نہیں چاہندا، او تے آندا میں دنیا تے رہنا چاہنا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے موسیٰ ایک ہی کیتا ہی میرے فرشتے دے جانڈ کیوں ماری ہے؟ اللہ سونیا دنیا جیڑی ہن دنیا تے دلی بندے دا لگ جاندا ہے نا، دنیا چنگی بڑی لگدی ہے، مرن نوں دل نہیں کردا۔ یارو آخرت دی فکر کر لو، اپنی قبر دی فکر کر لو، اپنے حشر دی فکر کر لو، جس دن کوئی کسے دے کام نہیں آئے گا۔ یوم یفر المرء من اخیہ وامہ وابی، نہ تو برہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دانا بندیا، نہ تو برہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا۔ اج مٹی پیراں تھلے ہے، کل مٹی تھلے تو ہونا، جد پتا ہے سب نے ٹر جانا، پھر کادے لئی رونا تونا۔ اوڈی گدیاں قبراں بندیا، اوڈی گدیاں قبراں بندیا، نہ تو پرانی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دانا بندیا، ایک رہنا رب دانا بندیا۔ جناب موسیٰ پیغمبر اللہ فرماندے نے موسیٰ جی دنیا تے رہنا؟ ہاں میں دنیا تے رہنا۔ فرمایا جڑا بیل پڑوتا ہے ایدی کانڈ تے ہاتھ پھیرو، جنے وال آن کے ہاتھ دے تھلے اونے سال زندگی بولو ود جائے گی۔ تسی کیوں ڈر گئے ہو؟ جو آئے گا تے آئے گا وقت، اونے سال زندگی ود جائے گی۔ اللہ کی پھر فرمایا پھر موت، پھر موت۔ فرمایا میں ہونے تیار، میں ہونے لے چل، پر میری ایک شرط ہے کہ جب میرے موت آئے میری آنکھاں دے سامنے بیت المقدس ہو جائے۔
इन्ना तो करीब होवे कोई इंसान कैंकरी सुटे ते जाके बैतुल मुकद्दस नु बचे, इन्ना तो करीब होए। अल्लाह अकबर कबीरा। अल्लाह पाक ने एक ख्वाहिश नु पूरियां कर छड़िया। बाद में लिखी है अल्लाह अकबर कि उन्होंने कहा कि मैं कबर खुद कटा फिर उसदे विच लेटा। हो सकता है बनी इसराइली रिवायतां दे अंदर ये बात भी मिलती है। अल्लाह अकबर ये भी शर्त मेरे रब ने पूरी कर दी है। फिर भी मौत का पैगाम आ गया है। दुनिया के अंदर जिंदगी गुजारने वालों, वैसे भी अंबिया भी बड़ी लंबी फरिश्ते, अगर एक एक नबी का दसिए तो टाइम बहुत ज्यादा दरकार है। हुण आखिरी नबी की गल कर लईए, साडी सरकार की गल कर लईए, मनमोहने की गल कर लईए, पीरो मुर्शद की गल कर लईए, नबियां दे सरदार की गल कर लईए, मेरे ते तुहाडे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे आका ते भी मौत का पैगाम आया है। मेरे नबी दे आखिरी लम्हात किवें गुजरे ने। वैसे ते बहुत ज्यादा तादाद है, बहुत ज्यादा टाइम चाहिए है आपके आखिरी लम्हात को बयान करते हैं, लेकिन कुछ इशारा पर मैं बात करता जावांगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम यौमुल खमीस यानी कि जुमेरात का दिन, यौमुल खमीस आंदे ने जुमेरात का दिन, नबी पाक ने जुमेरात की आखिरी नमाज मगरिब दी मेरे आका ने मस्जिद नबवी दे अंदर करवाई है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सर दे अंदर दर्द इस तो पहले शुरू हो चुकी है। यही सर दर्द नबी पाक की जिंदगी दे एंड तक गई है। आपके आखिरी वक्त इस दर्द की सबाबी आया है। आखिरी तकलीफ नबी पाक नू सर दर्द वाली हुई सी। आमिना बिलाल फरमाते ने ऐशा मेरे सिर विच बड़ा दर्द हो रहा है, ते मां जी ऐशा फरमादियां ने अज मेरे भी सर विच बड़ा दर्द हो रहा है। मेरे आका फरमाते ने ऐशा अगर तू इसे दर्द विच फौत हो जावे, तेरा जनाजा भी मैं आप पढ़ावां, तेनू गुस्ल भी मैं आप देवां, तेनू कब्र विच भी आप उतारां, अपने हत्थां नाल उत्ते मिट्टी पावां, तेरे वास्ते दुआवां भी करां। आका जी जिवें औरतां दी आदत कह देंदियां ने, आका जी तुसीं ते आंदे होवोगे ऐसा फौत हो जाए मैं नवीं बीवी ले आवां, मैं नवीं शादी कर लवां। अल्लाह अकबर, क्योंकि आपस के अंदर मजा नबी पाक ने फरमाया इंसान को कर लेना चाहिए। हां जी ऐशा रज़ी अल्लाह तआला अन्हा ने मजाक के तौर पे मेरे नबी ने बात फरमाई, पर की पता मेरे तो पहले महबूब ने टुर जाना सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जुमेरात वाले दिन मगरिब की नमाज सूरतुल मुरसलात मेरे नबी ने तलावत फरमाइया। अल्लाहु अकबर कबीरा। मेरे आका फरमाते ने यारो मेरे वास्ते मिंबर लगाया जाए, मिंबर लगाया गया। मेरे आका मिंबर ते जलवा फरोज होए, आप बैठ जाते ने। नबी पाक फरमाते ने यारो तुहाडे विचों एक बंदे नू रब ने अपने कोले आना पसंद कर लिया है, तो उस बंदे ने भी रब कोले जाना पसंद कर लिया है। ते सिद्दीक दियां अखां डुल पईयां, सिद्दीक दियां अखां डुल पईयां। साहबी आंदे ने यार नबी पाक ने किसी आम बंदे दा नाम लिया है। आंदा यारो नबी नालों वड्डी शख्सियत केड़ी हो सकदी है जिन्हों रब इख्तियार देवे दुनिया ते रहना या मेरे कोले आना। ये सिर्फ नबी पाक वास्ते खास है। सहाबा बयान करते ने वाकयात नहीं, फिर वो वक्त आया असी सानू सच साबित होया सिद्दीक दा रोना कि सिद्दीक वाकयात नहीं सही रोंदे सन। अल्लाहु अकबर कबीरा कि आमिना दे लाल सानू जुदाइयां दे गए ने, आमिना दे लाल सानू छोड़ के चले गए ने। मेरे आका फरमांदे ने यारो मेरे को बदला ले लो जेदे ते मैं जुल्म कीता होवे। अज दसो ना साडे च मालिक किन्ने बैठे ने, तुहाडे च तुहाडे मातहत लोग किन्ने काम करदे ने। कितनी बारी तुसीं उन्हां ते जुल्म सितम कीता है, कितनी बारी तुसीं उन्हां नूं गालां कढीआं ने, कितनी बारी तुसीं उन्हां नूं बुरा भला के देखना अपने गिरबान अंदर झांक के अब असी अपने मातहतां नूं लोंडियां नूं गुलामां नूं अल्लाहु अकबर काम करन वालियां नूं कितनी बारी बुरा आखे है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जेड़े दोवां जहानां दे सरदार ने, आप अपने यारां नूं कह रहे ने, मेरे आका आप गुलामां नूं कह रहे ने। और यारो दसो ते सही कभी मैं किसे ते जुल्म सितम कीता होवे मेरे कोलों बदले ले लो, मैं कल क़यामत नूं बदला नहीं दे सकांगा। एक सहाबी
کھڑا ہویا اللہ دے نبی جی میں بدلہ لینا چاہنا وا اور میں آنا صدیق کہندا ہوئے گا یار میرے کولوں لے لے تے نبی نو چھڈ دے عمر آتا ہوئے گا میرے کولوں بدلہ لے لے اللہ دے پاک پیغمبر نو معاف کر دے صحابی نبی پاک دے قریب آیا آقا سونے جدوں تسی مینوں ماریا سی میری کمر تے قمیض کوئی نہیں سی نبی پاک نے اپنی کمر اٹھا دیتی ہے اینڈ کر کے چھڑی پراں سٹ دیتی ہے میرے نبی دے بوسے لینے شروع کر دیتے ہیں اللہ اکبر کبیرہ آندے آقا سونیو کتوں ساڈا دل کردا ہے کہ اسی تانوں ماریے ساڈا کدوں دل کردا ہے تسی آئے تے اسی اندھیریاں تو باہر آ گئے تسی آئے تے اسی قبراں تو بچ گئے تسی آئے اسی حجراں تو بچ گئے اگے انہاں دے سجدے کردے سن تسی آئے ہو تے اسی ایک رب دے سجدے کرن لگے ہاں اللہ اکبر کبیرہ آقا دے بوسے لئی جاندے آقا سونیو میری خواہش سی میرا جسم تواڈے جسم نال مل جائے اللہ قبر دی اگ حرام کر دے وے اللہ جہنم دی اگ حرام کر دے وے اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے میں ساریاں دے ادار دے چھڈے نے واحد صدیق جیدا ادار قیامت نو میں دیواں گا واحد صدیق جیدا ادار رب کولوں قیامت والے دن رب کولوں لے کے دیواں گا اور میرے یارو جدوں میں دنیا تو چلا جاواں سارے دروازے بند کر دے آجے جڑے مسجد نبوی وال کھول دے نے سوائے جناب صدیق اکبر دے اے دروازہ کھلا رہن دے آجے اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آجی عائشہ دی گود اندر نے این کر کے پانی دا پیالہ لے لے نبی پاک پانی چ ہاتھ بگو کے اپنے چہرے تے پہ پھیر دینے آپ فرما دینے لعن اللہ یہود و نصارا انبیاء قبورہم مساجدہ اللہ یہود و نصارا تے لعنت کرے انہوں نے اپنے نبیاں دیاں قبروں سجدہ گاہ بنا لیا اللہ اکبر حتیٰ کہ آقا یہ دسنا چاہتے سن میری قبر نو سجدہ گاہ نہ بنایا دے او سعودیہ کے اندر سیکورٹی کرنے والے انہوں نے اسی خراج تحسین پیش کر دے ہیں مدینہ منورہ دے اندر جڑے آج نبی پاک دی قبر دا پیرا بھیجن دے نے نبی پاک دی قبر کے سجدہ نہیں کرن دے دے انہوں چمن نہیں دے دے او دی اگے آگے گڑگڑان نہیں دے دے اللہ اکبر میرے نبی دی دعا ہے اللہ میری قبر کو سجدہ کرنا بناویں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عبد الرحمن بن ابی بکر آئے ہاتھ اندر مسواک ویکھی نبی پاک دی نظر مسواک تے ٹک گئی آپ نے ویکھی جا رہے ہیں ماں جی عائشہ دیاں نے آقا سونیو مسواک لینا چاہتے ہو ہاں میں مسواک لینا چاہنا سر نو ہلایا میرے نبی نو مسواک دیتی گئی آپ نے منہ چبائی پر مسواک چبائی نہ گئی اتنی کمزوری تے نکاہت ہو گئی ہے ماں جی عائشہ نے اپنے منہ وچ آقا فرماتے ہیں عائشہ نو اپنے منہ وچ پا کے چبا کے دے ماں جی عائشہ بیان کر دیا نے میں مسواک نو اپنے منہ وچ پایا انہوں چبایا میں دھون لگی آقا فرماتے ہیں عائشہ دھونا نہیں انہیں میرے منہ وچ پا دے ماں جی عائشہ بیان کر دیا نے میں مسواک اللہ دے پیغمبر نو دے چھڑیے اللہ اکبر تے نال آندیاں نے اللہ تیرا میں کیڑا شکر ادا کراں اللہ سونیا جدوں میرے تے بہتان لگیا اللہ تو گواہیاں دتیاں اللہ جدوں آخری نبی دا ٹائم آیا میری تے نبی دی لب نو بھی کٹھیاں کر چھڑیا نبی دی تے میری لب نو بھی کٹھیاں کر چھڑیا ہے اللہ اکبر کبیرہ ایتھوں ایک گل اخذ کرنی ہو کیڑی یہ مسئلہ اخذ ہو رہا ہے آخری سنت نبی پاک دی مسواک بولو کی ہے مسواک نو کریا کرو آیا پرشا پرشے چل پے نے ہن مسواک نو تے ویسے اسی پرا کر چھڑیا نا نبی پاک دی آخری سنت ہے اور یہ سنت نو زندہ رکھو گے آکھو انشاءاللہ اس سنت نو زندہ رکھنا ہے کیونکہ نبی پاک دی آخری سنت ہے کوشش کریا کرو کوئی ایسا بندہ تیار ہوئے ساڑھے وچوں جیڑا جمعے والے دن خاص کر کے مسجد دی اندر مسواکاں دا اہتمام کریا کرے ہر ساتھی آن والا وضو دے نال مسواک کریا کرے کیونکہ میرے پیغمبر
پیغمبر دی آخری سنت تے پوری زندگی نبی پاک نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم. میرے نبی دے آخری لمحات نے آپ فرماندے نے الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم. اور یارو نماز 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 نماز. اور دا چک والیا اڈا والیا چیچا وطنی والیا میرا بھی تیرے تک پیغام ہے. سوشل میڈیا دے ذریعے بھی لوگوں تک پیغام پہنچ رہا ہے. الصلاۃ الصلاۃ الصلاۃ. آخری ویلے نبی پاک دا آرڈر ہے اور ساڈا باپ سانو آخری ویلے نصیحت کر جاوے اسی او دی نصیحت بھول دے نہیں. ساڈے پیو نے آخری گل اے آکھی ہے اسی اینو بلے بننا ہے اور ساڈا نبی تے ساڈا باپ ہے اور جڑا سانو وصیتاں کر کے گیا ہے نماز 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 نو نہ چھڈیا کر. ساری رات مجرے ویکھنے تے فجر دی نماز اپنے بستر تے لگانی. ایڈی بڑی بات نصیب کی. رات دی نماز سو کے گزار دینی. نماز دی توجہ نہ کرنا. نبی پاک دا آخری نصیحت آخری وصیت ہے الصلاۃ الصلاۃ. اے میری امتیو نماز نو نہ چھڈیا جے. نماز نو چھڈیا نہ چھڈیا جے اس تو بغیر گزارا کوئی نہیں. وما ملکت ایمانکم. اپنے لونڈیاں دا ہن تے رواج کوئی نہیں. اپنے غلاماں دا اپنے ماں تحت لوگاں دا خیال رکھیا جے. انہاں تے ظلم و ستم نہ کریا جے. تواڈے نیچے جڑے کام کردے ہون انہاں دے نال احترام پیش آیا جے. انہاں تے احترام کریا جے. اللہ اکبر. حضرت انس بیان کریا کرتے سن نبی پاک کی میں 10 سال خدمت کی تھی. غلام بن کے کیتی ہے نا 10 سال تے نبی پاک نے مینوں کبھی اوف بھی نہیں آتا. گل کرنی تے وکری گل ہے. اوف تک نہیں مینوں آکھیا. میں آپ کی 10 سال خدمت. ماں جی عائشہ بیان کردیاں نے نبی پاک دا ہاتھ اتان ہویا فرماندے اللہم رفیق الاعلی اللہم بالرفیق الاعلی. اللہ سونیا مینوں اپنے علیین دے اندر بلا لے. اللہ لوگاں چ بلا لے. ماں جی عائشہ بیان کردیاں نے اس طرح نبی پاک دا ہاتھ تھلے نو آنا شروع ہویا تے آ کے آپ دے سینے تے رک گیا تے مینوں وزن محسوس ہویا. میں سمجھ گئی نبی پاک عائشہ تیرا چراغ بجھ گیا. ایسا تیرا چراغ بجھ گیا. تیرا سرکار دنیا تو فوت ہو گیا. اللہ اکبر کبیرہ. تے میں نا نبی پاک نو آواز دی اللہ کے نبی جی اللہ کے نبی جی. پر نبی پاک نے میری کوئی گل دا جواب نہ دیتا. تے میں اس طرح مسجد نبی دے اندر چہرہ کیتا. صحابہ کرام دا جنبے کفیر نماز دی انتظار چ بیٹھے نے. ماں جی عائشہ بیان کردیاں نے اور نبی دے یارو جس نبی دے نال محبتاں کردے سو وہ نبی اج سانو جدائیاں دے گیا. انکا میتون و انہم میتون. زندگی کے بارے سب اگر ایک ایک کا بیان کریے تو بہت زیادہ ٹائم درکار ہے. کچھ انبیاء کے تواڈے سامنے معروضات گزارشات رکھیاں نے اور آخر اندر میرے تے تواڈے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حالات زندگی کا بہت زیادہ ہے. صرف آپ کے چند اور تھوڑے سے آخری لمحات تواڈے سامنے بیان فرمائے نے. دعا ہے اللہ میرا تواڈا سننا سنانا مل بیٹھنا اللہ اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.